سانو عمران تے او دے کتے ملے آندے نے مولویو تو انو پتہ نہیں ہے ان پڑھ لوگو اور مسیطے جو بیٹھے ہو تو انو گھر لب جاندیا نے تو انو ٹکر پانی لب جاندے تو انو نہیں پتہ بے وقوف مولوی ان پڑھو تو انو کی پتہ کہ معیشت تجارت کیے سیاست کیے اساں کہ پہلی بات تے وے خان صاحب سانو ادراک ان پڑھا اسی ان پڑھا اللہ دا شکر ہے ان پڑھا لیکن اس پاکستان 20 کروڑ فیس لین والے پڑھے لکھے وکیل چودھری اعتزاز احسن نو سورت کوثر نہیں آئی ان پڑھ میاں ایف آئی اے دے سابق ڈائریکٹر تے فارم کوالیفائیڈ عبد الرحمن ملک وزیر داخلہ 7 باری کوشش کیتی ہے کل ہو واللہ نہیں پڑھ سکیا ان پڑھ میاں او میرے ملک دے پی آئی اے دے پیلٹ دی ڈگری جالی ہے ان پڑھ میاں پارلیمنٹ چ ہر تریجا بندہ ڈگری جالی تے جاہلے ان پڑھ میاں لاہور دے بڑے ہاسپٹل دے ڈپٹی ایم ایس دی ڈگری جالی ہے ان پڑھ میاں موجودہ وزیر بیچارہ آخر ہے 32 تاریخ نو فیصلہ کرانگے ان پڑھ موڑ بھی میاں میرے کپتان کمینے نو خاتم النبیین لفظ نہیں آندے ان پڑھ میاں لیکن اللہ تیرا شکر ہے اپنے ابے نو غسل بھی میں دیتا ہے اور جنازہ بھی میں آپ پڑھا تھوڑا جے ہو رولی بولو او تعلیم ساڑھے کل کوئی نہیں اللہ اس تو بچاوے جیتے بین دا حیاء مک جائے دی دا حیاء مک جائے پڑوسیاں دا حیاء مک جائے جیتے بندہ 5-7 بالان دی مانو کسے دے گھرو جناب طلاق دلوا کے بغیر عدت تو اپنے گھر لے آوے او اللہ منو اس تعلیم تو پناہ دے وے او مرے اچھی بول ایو جا علم تو اللہ سانو بچائی رکھے اللہ علم ایو جا دے وے کہ ابا مرے ہو چودھری ہو ملکو زمیدارو دنیا دا بدنصیب بابا ہوئے جیڑا مرے تے پتر نو جداد دے کے جائے تے غسل دا طریقہ نہ دس کے جائے اور دنیا دا بدنصیب بڑھا ہوئے جیڑا مر جائے تے پتر نو جنازہ نہ آندہ ہوئے انجینئر ہوئے ڈاکٹر ہوئے پیلٹ ہوئے جج ہوئے تے پتر منہ چاہ کے تک کے ہون جنازہ کون پڑھائے ہون میرے پیو نو غسل کون دے وے شکر ادا کر جداد انہوں بعد دے محمد پاک دا دین اپنے بچے نو پہلے